عمل غير صالح. فرمایا تیرا بیٹا نہیں ایدی عمل غیر صالح نے اللہ نے جناب ہنجی آل دے وچوں خارج کر چھڑے ہے سگا بیٹا. اگر نبی نو نام نے تے آل چو خارج جیڑا نبی نو ملنے تے حبشے دا کالا بلال آ جائے صہیب رومی آ جائے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی آل وچ شامل ہو جان سبحان اللہ کہہ دے. اس واسطے میرے پیارے ویر غور تے فرما درا انما یرید اللہ ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ہن گل سمجھ رہے ذرا صحیح مسلم شریف دی حدیث میں چار پہ در پہ مسلم شریف دی حدیثاں سناواں گا. پہلی حدیث مسلم شریف دی اللہ دے نبی نے فرمایا والذی نفسی بیدہ لا یؤمنون حتی یحبوکم للہ ولقرابتی فرمان. آپ نے فرمایا والذی نفسی بیدہ اس ذات دی قسم جدی ہاتھ اندر میں محمد دی جان ہے. فرمایا لا یؤمنون نہیں مومن ہو سکتا نہ لا یؤمنون نہیں کوئی مومن ہو سکتا حتی یحبوکم اے آل بیت جدو تک تہاڈے نال کوئی محبت نہ کرے للہ ولقرابتی اللہ دی خاطر میرے اور میرا لحاظ رکھ دیا ہویا اے اہل بیت تہاڈے نال کوئی محبت جڑا نہیں کردا یعنی اللہ دی خاطر میری خاطر میرا لحاظ میری قرابت دا لحاظ رکھ دیا ہویا اہل بیت جڑا تہاڈے نال محبت نہیں کردا لا یؤمنون. گل سمجھ آ گئی؟ وہ مومن نہیں جی ہو سکتا. جی جی دوسری حدیث آئی حدیث تے لمبی ہے مگر میں خلاصہ وقت دے لحاظ نال دا خلاصہ تھوڑا جا بیان کراں. جی جی میرے پیارے ویر حضرت جناب یزید ادھر ویکھنا ذرا اللہ اکبر یزید بن حیان اور عمر بن مسلم حسین بن صبرہ حسین سواد نال سین والا حسین نہیں اے صحابی دا نام جہاں جی تابی دا نام حسین بن صبرہ جناب اے تینوں تابی حضرت زید بن ارکم صحابی دے کول گئے نے نا کہندے نے کون کہہ رہا ہے یزید بن حیان کہندا پیا ہے اسی تینوں مل کے حضرت زید بن ارکم دی خدمت اندر حاضر ہوئے جا کے عرض کرنے آ کیا فضیلتاں تہاڈیاں اللہ نے تانوں بڑی بڑی فضیلت عطا فرمائی ہے تسی نبی دے دیدار فرمائے نبی دیاں گلاں سنیاں حضور دے خطاب سنے پیارے نبی دیاں محفلاں اندر بیٹھے حضور نال سفر کیتے کیا تہاڈے شان نے اللہ دے نبی کولو سنیاں ہویاں کوئی گلاں ہی سنا دیو. حضرت یزید بن حیان جی جناب سوال کردے نے دیگر سوال کردے نے مل کر کے زید بن ارکم فرماتے نے میں بوڑا ہو گیا ساریاں گلاں تے مینوں یاد نہیں جیڑی گل میں تانوں سناواں اونوں لے لو جیڑی نہ سنا سکاں نہ دس میں نو معذور سمجھو. کہندے نے ایک ویری مکہ تے مدینہ دے درمیان غدیر خم تے اللہ دے نبی کھڑے ہو گئے آپ نے خطاب فرمایا دو باتاں جنہاں دا خلاصہ بیان کر رہے ہیں ایک تے کتاب اللہ دے بارے اندر اے دے نال تمسک دے بارے اندر پیارے نبی نے تلقین فرمائی ہے بڑی تلقین فرمائی آپ نے فرمایا کتاب اللہ نال جڑے ہو رہے ہو. دوسرا آل بیت دے بارے دے اندر اللہ دے نبی نے فرمایا او ذکرکم اللہ فی آل بیتی
اذكركم الله في اهل بيتي، اذكركم الله في اهل بيتي. اللہ نے تین ویری، اللہ دے نبی نے تین ویری فرمایا، فرمایا میرے آل بیت دے بارے اندر اللہ کو ڈریو، میرے آل بیت دے بارے اندر اللہ کو ڈریو، میرے آل بیت دے بارے اندر اللہ کو ڈریو. اللہ اکبر اللہ اللہ. میں عرض کر رہا ہوں ادھر ویکھنا، حضرت جمعہ حضرت جمیب نے، ہاں جناب ادھر ویکھنا میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ. مسلم شریف دی جڑی میں چار حدیثاں جو تیسری حدیث سنانا چاہنا. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ، کہہ دو رضی اللہ تعالی عنہ فرما دیا نے، ایک دن میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ، گونج پیدا ہو جائے سارے مجمع چ آواز آوے درود پاک دی، صلی اللہ ہو ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم. ام جناب حضرت عائشہ فرما دیا نے، ایک دن پیارے محبوب پیغمبر کالے والاں دی ان دی چادر، منقص چادر، کڑھائی والی چادر میرے نبی نے اوڑی ہوئی ہے. اللہ دے نبی تشریف لے آئے، پیارے نبی نے حضرت فاطمہ نو بلایا، حسنین کریمہ نو بلایا، علی نو بلایا، سیدہ فاطمہ آئیاں، حضور نے چادر پھیلا لئی، فاطمہ نو فرمایا بیٹی چادر دے نیچے ہو جا، چادر دے نیچے کر لیا، حضرت حسن نو چادر دے نیچے کر لیا، حضرت حسین نو چادر دے نیچے کیتا ہے، حضرت علی کھڑے ہوئے فرمایا علی تو بھی آ جا، چاراں نو میرے نبی نے ایک چادر دے نیچے کر کے آپ نے پڑھیا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم طہیرا. ہن اگلی حدیث حضرت سعد بن ابی وقاص، یہ بھی مسلم شریف دی حدیث ہے. سعد بن ابی وقاص رضی اللہ تعالی، رضی اللہ سارے کہہ دو رضی اللہ تعالی، فرما دے رہے جدو آیت مبالغہ نازل ہوئی ہے، فقل تعالوا ابناءنا وابناؤکم، تسی اپنے بیٹیاں نو لے آؤ، اسی اپنے بیٹیاں نو لے آنے آ. یعنی آیت مبالغہ جدو نازل ہوئی ہے، اللہ دے پیارے نبی نے چاروں نو بلایا، چاراں نو بلایا، کنا نو؟ سیدہ فاطمہ، حضرت علی نو، حسنین کریمہ نو، چاراں نو بلا کے میرے نبی آسمان وال مخاطب ہوئے. اللہ دے نبی عرض کر دے رہے، اللہم غاولائی اہلی، اے اللہ اے میری کمائی نے، اے میرے اہل بیت نے، اللہ اللہ اکبر، اے بھی اللہ. اچھا اللہم اے اللہ، یعنی دعا واسطے بولیا جاندہ ہے نا. بیویاں تے اہل بیت ہیں نہیں ہیں، کیوں جی؟ انہاں نو اللہ کولو دعا کر کے اہل بیت شامل کیتا جا رہا ہے، کیوں جناب؟ صحیح مسلم اللہم ہا اولائی، اللہم دا کی مطلب؟ پھر اللہم تے نہیں نا کہنا سی، اے اللہ اے دا مانا اے بنے گا، اے اللہ اے وی میرے اہل بیت نے، اے وی بیویاں واسطے ہی آئے گا، بیویاں واسطے اہل بیت ہی آئے گا، انہاں واسطے وی آندا پیا ہے. کی مطلب؟ دعا منگی جا رہی ہے، دعا کر کے آلے بیت شامل کیتا جا رہا ہے. سبحان اللہ، اللہ کو دعا کر کے آلے بیت شمولیت نبی ہو رہی ہے، سبحان اللہ. جی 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 جی، اللہ نے فرمایا سونیا، اگر انہوں تو آلے بیت شامل کرنا چاہنا ہے، ایتاں تے نازل ہوئی سن تیریاں بیویاں واسطے، مگر قیامت تک یہ بھی لوگ آلے بیت اندر شامل. ان تے گل سمجھ آئی؟ اگے مشکا شریف دی حدیث سمجھ دیا جانا. اللہ اکبر، ایتھے حضرت نبی دے صحابی رسول حضرت حسین حضرت عمران بن حسین، عمران صحابی دا نام ہے، حسین بھی سواد والا حسین ہے، حضرت عمران بن حسین نبی دے صحابی نے. اور جناب کہندے نے اللہ دے پیارے نبی نے ایک لشکر روانہ فرمایا، اس لشکر دا عامل، لشکر دا عامل
امیر بنایا سیدنا علی نو. حدیث صحیح علامہ البانی نے صحیح فرمایا اس حدیث نو، اپنی سلسلہ تو صحیح اندر درج فرمائیے. اللہ اکبر، جی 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 جی، اللہ دے نبی نے ایک لشکر روانہ فرمایا، ادا امیر کنو بنایا؟ کنو؟ حضرت علی نو رضی اللہ تعالی عنہ. عامل مقرر فرمایا ہے حضرت علی نو رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ. حضرت علی نے مال غنیمت وچوں ایک لونڈی لے لئی، اپنے حصے اندر کر لئیے. میرے نبی دے صحابہ واپس پیارے نبی تک پہنچے، اعتراض کر دے رہے. ایک صحابی اٹھ کر کے کھڑا ہویا، کہندا اللہ دے نبی جی، اے علی نے کی کیتا؟ علی نے اے کی کیتا؟ اللہ دے نبی نے منہ پھیر لیا، منہ پھیر لیا. دوسرا صحابی اٹھ کر کے کھڑا ہویا، کہندا یا رسول اللہ، علی نے اے کی کیتا؟ یہ کیا کیا علی نے؟ اللہ دے نبی نے اپنا چہرہ پھیر لیا، منہ پھیر لیا. تیسرا بندہ کھڑا ہے، وہ بھی اعتراض کرتا ہے علی نے کی کیتا ہے، آپ نے وہ دے تو ہی منہ پھیر لیا. چوتھا بندہ کھڑا ہے، کہندا حضرت علی نے کی کام کیتا ہے؟ اللہ اکبر، میرے نبی نے وہ دے تو ہی منہ پھیر لیا. والغضب یعرف فی وجهه، اللہ دے نبی دے چہرے تے غصے دے آثار نمایاں نظر آئے، حضرت دا رنگ سرخ ہویا. اللہ دے نبی فرمائے ما تریدون من علی، ما تریدون من علی، علی کولو کی چاہندے ہو؟ علی کولو کی لیندے ہو؟ اللہ دے نبی نے دو واری فرمایا. تیسری واری میرے نبی فرما دے نے ان علی منی وانا منہ.